خواجہ ویسے کرنی نے سنیا کہ نبی پاک اونٹ چار دے نے بکریاں چار دے نے تے آپ نے کی کیتا کہ حضور دی سنت ادا کرنے واسطے نا آپ نے ہاتھ چنڈگوری پکڑی اپنا ذاتی لباس اتاریا تے اونٹ دی کھل دا لباس پہن کے نا تے درویش بن گئے درویش بن کے تے اونٹ چارن چلے گئے سارا دن اونٹ چار دینے دن روزہ رکھ دینے تے رات مسلح تے گزار دینے اب عشق نہیں ہوندہ جڑا تینو بستر تو اٹھا کے مسلح تے نہ بٹھاوے کئی ویلی رات نو آکے تینو پتہ کی کہنے آسی صاحب میری ادھی رات ویلے آنکھ کھل جاندی ہے پھر میں بڑا زور لگانا میں نو نیند نہیں آندی تے دعا کرو میں نو نیند آ جائے یا کوئی وظیفہ دو سو میں نو کو تعویذ دو میں نو نیند کیوں نہیں آندی وہ جھلیا جی ادھی رات ویلے تیری آنکھ کھل جاندی ہے تے وہ تیری آنکھ کھلی نہیں تینو جگایا گیا تے آکھیا ویخ زندگی دی رات پہ گزر دیا اٹھ تے مسلح بچھا آو ویخ اللہ والے مسلح بچھا کے ادھی رات و رات ڈلی تے بیٹھے نے اٹھ تو بھی مسلح تے بیٹھ تے اللہ والے تے شامل ہو جا جے تیری آنکھ کھل جاندی ہے تے پھر دوبارہ سون دی کوشش کیوں کرنا ہے اٹھیا کر اس ویلے دو وضو کر کے دو چار نفل پڑھ کے مسلح تے بیٹھ کے اپنے گناہوں دی معافی مانگ پھر بے شک تھوڑی دیر لیٹ جا پر جب تینوں جگایا جائے نا وہ تو جاگ جایا کر وہ تو جاگدا نہیں تینوں جگایا جاندہ ہے نہ زور لگایا کر اس ویلے پتہ چلے آکے عشق انسان مسلح تے نہ بٹھاوے وہ عشق نہیں ہوندہ ہن خواجہ ویسے کرنے دیا راتاں جاگ کے گزرن لگ پئیاں دن روزے چ گزار کے نالے اونٹ چار دینے شام نو آکے تے اپنے پنڈ دی اروڑی تے چلے جاندے نے جتھے لوگ کوڑا سٹ دینے اتھے کھجور دیاں گٹکاں گٹھلیاں جمع کر دینے وہ گٹھلیاں بیچ کے 2 درہم روزانہ کما دینے لوگ آج بھی عربی لوگ کھجور دیاں گٹھلیاں نو پیس کے تے اونٹاں دی خوراک بنا دینے آپ نے او کھجورہ دیا گٹھلیاں جمع کر کے بیچ کے 2 درہم کمانے 1 درہم خیرات کر دینا 1 درہم دا کھانا بنا کے ماں نو کھلا دینا بچپن چے یتیم ہو گئے ماں اکھاں تو نبینی سی ماں دا نام سی بیدار بی بی روز آکے تے ماں دی خدمت کرنی ایک دن آپ اروڑی تو کھجور دیاں گٹھلیاں پہ جمع کر دیتے کہ کتا اپنی خوراک پہ تلاش کرے کتے نے جدو درویش بیکھیا نا تے کتا بھونکیا تو کہ درویشاں نو کتے بھونک دینے تے درویشاں نو کتا ہی بھونک دینے ہے نا او درویش فقیر نو بیکھیا نا تے او کتا بھونکیا پر او جڑا کتا کسے فقیر نو بھونک دے اس کتے نو نہیں پتا ہوندہ کہ آواز سگاں کم نہ کند رزق گدارا کتیاں دے بھونکن نہ کدے فقیران دے رزق نہیں گھڑے کتیاں دے بھونکن نہ کدے فقیران دے رزق نہیں کٹے او فقیر تے او اگلی گلی دے موڑ تے چلا جائے تے مائی وڈیری آواز دے کے کہندی ہے درویش اپنے حصے دا آٹا لے جا کتا بھونکدا رہ جاندا ہے تے درویش آٹا لے کے چلا جاندا ہے حضرت خواجہ ویسے کرنی والے کہ کتا بھونکیا نا تے حضرت خواجہ ویسے کرنی اب ایک عشق کی دا نام ہے عبداللہ قادر رضوی صاحب حضرت خواجہ ویسے کرنی کتے وال بے کے فرمان لگے کتیا جے قیامت نما پل سے رات تو گزر گیا نا تے میں چنگا تے جے قیامت نما پل سے رات تے پھس گیا نا تو چنگا ہے یہ تو سبحان اللہ کہہ رہی سے یعنی حضرت خواجہ ویسے کرنی دے عشق نے ہونا دی میں ہی مار دیتی تائیوں بابا فرید نے فرمایا میں اپنی نو مار کے تے دومی ہتھی کھٹ پھر بھرے خزانے رب دے فریدہ دومی ہتھی لٹ پر شرط کی ہے پہلے میں اپنی نو مار ناجوانہ خواجہ ویسے کرنی رضی اللہ تعالیٰ نو چار دینا نالے نبی کریم دیئے یاداں تک کر دیا نے مدینے والموں کر دینے تے رو رو کے آخ دینے حب احمد عدل سے ہی سینے میں ہے حب احمد عدل سے ہی سینے میں ہے اور میں یہاں مدینے میں ہے میں یہاں میرا دل مدینے میں ہے
دنے بھی مدینے دیا یادہ جو روندے نے رات بھی روندے نے رات نو یا کے ماں دے قدم پھڑ لیندے نے تے عرض کردنے اماں اجازت ہوئے مدینے نبی ویکھے آواں اماں قدمہ تو بڑھ کے سینے لا لیندی ہے اماں کہہ دیئے وے پترا نہ جاویں میں تیری ماں میری کلی اولاد ہے وے اکھا تو نبی نہیں کہ تو ٹر گیوں میں مر جاواں گی اور ویسے میں نو کون سنبھالے گا ایسا ماں دا فرما بردار رو دی چپ کر جاندہ ہے اج مدینے والے ویکھدے نہیں نو جوانوں نالے دنے بھی روندے نے رات بھی روندے نے نکے نکے بچے پتھر مار دینے خواجہ ویسے کرنی فرما دینے بچیوں پتھر چھوٹے ماریا کرو بچے کہندنے ویسے ڈر گیا ہیں فرما دینے میں ڈردا ہوں نہیں تُسی پتھر بڑے مار دے خون نکل جاندہ ہے کہ شریعت کہہ دیئے خون بیجے وضو ٹوٹ جاندہ ہے فرما دینے چھوٹے چھوٹے پتھر ماریا کرو تو آدھی ریج پوری ہو جائے میرا وضو رہ جائے میں راتی رب نالے گلہ کرنی آئیوں دیا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری نعرہ غوثیہ پتھر چھوٹے ماریا کرو تو اڈی ریج پوری ہو جائے میرا وضو بچ جائے ہائے ہائے روزانہ آکے تے ماں دے قدم پھڑ دے عرض کر دنے اماں اجازت ہوئے تے مدینے نبی ویکھاؤں اج دے نوجوان نے شہر جانا ہوئے نا تے بازار جانا ہوئے تے ماں تو پوچھ کے نہیں جاندہ ابو نو دس کے نہیں جاندہ پیوما نو تے ماما نو رات پتہ نہیں ہوندہ ساڑھا بچہ کتھے بے بچہ چوکا میں جا کے ہوٹلیں کردہ یاراں دوستانہ تکے کباب کھا رہا تے گھر چ ماں جا گئی ابو فکر مان دی آج دا نوجوان ماں نو پوچھ دا نہیں ماں دی قدر پوچھنی ہے تو انہوں پوچھ جنہیں ویکھن نبی جانا تے پوچھ دا ماں کھولو روز آکے ماں دے قدم پکڑ کے کہندے اماں اجازت ہوئے تے مدینے نبی ویکھاؤں آئی ماں دی قدر آئی ماں دی قدر تسی تے دیہاتی تے بڑے سادے لوگوں نا چنگے لوگوں ماما دی قدرہ کرنے والے میں انہاں دی گل کرنے جنہ دی ماما رون دیاں میرے کو لاکے کہہ دیا آسی صاحب پیر صاحب کوئی تعویذ لکھ دیو میرا پتر میں نے بلاندہ نہیں اج ماما رون دیاں تے باپ کر لاؤں دے اج ماں بلاوے تے پتر بول دے نہیں تے جے بول پوے تے ایڈا گرم بول دے کہ ماں بیچاری اگو بول دی ادھی رات ویلے پتر گھر آوے تے باپ پوچھے کتھوں آیا تے انج گوری پا کے پتر باپ وال ویکھ دینے کہ اگلی رات باپ بیچارہ پوچھ دے نہیں کتھوں آئے ہیں اس گھر کو آگ لگ گئی گھر کے چراغ سے ماں دی قدر ویکھنی ہوئے تے اے لارے تے رمضان شریف تو بعد عید آوے عید والے دن ویکھو باسی والا بالیو سارا پنڈ نوے کپڑے پا کے عید دی خوشی مناندہ ہوئے گا تو جنہ دیا ماما ٹور گئی انہاں عید دی نماز پڑھ کے گھر نہیں جانا انہاں عید دی نماز پڑھ کے قبرستان جانا ہے تے لوگ خوشیاں مناندے ہونگے تے ماما دیا قبرہ تے بیٹھ کے روندے ہونگے انہاں نے عید بھی عید نہیں لگنی جنہ دی ماں ٹور جاتی ہے میرے کو لگ لینے کہ بڑے وڈیرے جب بابا جی بیٹھے تھے میں پوچھا بابا جی زندگی کیمیں دی گزری جائے کہنے لگے اسی صاحب میں غریب ماں باپ دا پتر صاحب میری دکھاں جو گزر گئی تو غربت جی گزر گئی پر میرے پتر جوان ہوئے نے تو شکر ہے کوئی امریکہ ٹھڑ گیا کوئی یورپ چلا گیا تو رب نے کھٹیاں بھی دے دیتیاں کاراں بھی دیتیاں تو رب دے بڑے فضل ہو گئے پوچھا بابا جی کو دل دی حسرت ہو گئی کہنے لگے نہیں اسی صاحب کوئی حسرت نہیں رب ساریاں پوریاں کر دیتیاں غربت بھول گئی دکھ بھول گئے سارے نوجوانوں میں بیکھا تے بابے دی آنکھیں جو موٹے موٹے اتھرو پوچھا بابا جی روندے کیوں تے اتھرو صاف کر کے کہہ لگے آسی صاحب ہوتے کوئی حسرت نہیں پر کدے کدے کوٹھی بے کے دل کردے کدے اندر ماں ہوئے نا دل کردے کدے ماں ہوئے گھر جانا تے کوٹھی چھ سارے نظری ہوندے نے ماں نظری نہیں ہوندی دل کردے کدے ماں ہوئے ٹور جاواں تے حسرتہ باقی رہ جاندی دکھڑے ہی باقی رہ جاندے ماں دی قدر پوچھنی کسی اس کو پوچھ جی دی ٹور گئی ہے اور رات نو سرانے چا سر دے کے روندے نے کوئی اونج بلاوے جی میں میری ماں بلا دی سن کوئی اونج پیار کرے جی میں ابو پیار کر دے سن عارف کڑی رحمت اللہ علیہ فرما دے لیں ماما بالے
باواں دے کھلے سہ فریاد لے جاندے آئے پر مویاں ماواں والے رو رو آپے چھپے کر جاندے اے مویاں ماواں والے رو رو آپے چھپے کر جاندے ایک دن میرے نبی دے متے دے ابو جہل نے پتھر مارے آؤ نبی کریم دا خون نکلیا سرکار روندیاں کعبے دے اندر آ گئے سارا دن میرے آگے کعبے بلوے کے روندے رہے شام دا بیلا چاچا میر حمدہ جی کار کر کے کرے آئے نوکنونی کھونا رکھ دی رون لگی پئی ابھی دی حمدہ فرمان دے رونی کیوں ہے کہن لگی آج کعبے کلوں گدری سا محمد کلیاں بیٹھ کے پہ روندے چاچے نے پوچھے کیوں رو دینے کہن لگی سنے ہیں ابو جہل نے مارے ہیں نالے نوکرانی رو کے کہن لگی اج کدیو دی ماں زندہ دی اج کلیاں نکرہ جے بیٹھے نہ رونداؤ چاچے دا خون کھولے آؤ چاچے ابو جہل دے سرے کے زمان ماری او دا سر پاڑ کے کعبے دے اندر آ گئے نبی کریم نے بادوان دے پڑھ کے سینے نہ لے آؤ کہن لگے سنے چپ کر جاؤ میں تیرا بدلہ لے آیا ہوں ربی لکھ دے میرے نبی چاچے دے بادو چھڑاؤ دیتے فرمایا چھڑ دے میرا کوئی چاچا نہیں آج میرا کوئی بابا نہیں آج کدے میرا ہوئی باپ زندہ یادا لوگی میں نو یتیم سمجھ کے نہ مار دے آج کدے میری ہوئی ماں زندہ یادی انجھے نکرہ جکلیاں پہ کے نہ روندا تیری ماں میں نو رون نہ دے دی پر آج میرا باپ بھی کوئی نہیں آج میری ماں بھی کوئی نہیں مویاں ماں والے رو رو آپے چھپے کر جاندے میاں صاحب فرما دینے ماں والے گودی لیٹنے مل جائے کل خزانہ پر ماں والے او باج ماں دے محمد بشاؤ اس سارا جگ پیرانا اے ماں باج محمد بشاؤ یہ سارا جگ ویرانا میرے سیالکوٹ دے تو آنے سیالکوٹ دی تاریخ دے کہ بہت بڑے خطیب گزرے نے تاریخ ہے انہاں دا نام تھی حضرت علامہ مولانا محمد یوسف سیالکوٹی رحمت اللہ علیہ آپ اپنے خطاب وچ فرما دے جسن جدو میں جلسے تے تقریر کرن جانا تے لوگ اشتہاراں تے میرا نام لکھ دے تے میرے نام دے نال القابات لکھ دے میرے نام دے نال لوگ لکھ دے خطیب پاکستان مقرر شعلہ بیان عالم نبیل فاضل جلیل جامع المقول والمنقول حضرت علامہ مولانا مفتی حافظ و قاری محمد یوسف سیالکوٹی نقشبندی مجددی دامت برکاتہم العالیہ اتنا لمبا میرا نام لکھ دے پر کلے چے ٹھنڈ نہیں پہندی پر جدو ادھی رات ویلے جلسہ مکا کے گھر جامانا تے میرے جوان پتر سوتے ہوندے تے میری وڈیری جی ماں جاگ دی ہوندی ہن تسی جلسہ سنن آئے ہو نا رات 3 بجے گھر پہنچو گے جا کے دروازہ کھڑکائے تو جنہ دیا ماما جوندیاں ویکھو ماں جاگ دی ہوگی تو سی ماما نے جھٹکا بھی مار لو پر ماں پھر بھی جاگ دی ہوندی میں 24 سال گزر کے منو خطابت کر دیں انہا 24 سالہ وچ میں پاکستان گلی گلی ساری زندگی میری سڑکہ تے گزر گئی
میں یورپ انگلینڈ میں سارے ملک پھر کے ویکھ لے میں روزانہ جدو صبح گھر جانا کدے رات 4 بجے ہوندے نے کدے رات 2:30 بجے ہوندے نے کدے صبح 10 بجے ہوندے نے مختلف سفر شہر چ کر کے روزانہ آنا میں نے یاد ہے کہ میرا ایک کلاس فیلو سی دا نام سی محمد منظور میں رات 2:30 بجے تقریر کر کے آیا سردیاں دی رات دھند بڑی شدید سی ورک صاحب میں جدوں رات 2:30 بجے اپنی گلی چ گزریا نا رات کو تو میں دیکھا کہ میرا منظور جڑا کلاس فیلو او دی والدہ میرے محلے دی بزرگ جی خاتون او گلی چ باہر دروازے چ بیٹھے میں رک گیا تے میں کہا ماں جی اے رات 2:30 بجے گلی چ بیٹھے ہو تے گھر چ کوئی ایمرجنسی ہے تو مینوں دسو میں حاضر ہاں کوئی میرے لائق کام ہوے گا بڑی سادی جی مائی کہنے لگی حافظ جی نہیں کوئی وجہ نہیں میں کہا کیوں گلی چ بیٹھے ہو تے مائی کہنے لگی حافظ جی منظور آج کام تو نہیں آیا منظور نہیں آیا انہیں فیکٹری اوور ٹائم لگانا سی انہیں گھر دسنا یاد نہیں رہا پر سارے ستے نے تے ماں گلی چ بیٹھی سردی بڑی ہے تے سارے گرم بسترے چ لیٹے نے تے ماں دھند وچ گلی چ دروازے چ بیٹھی ہے کیوں وہ دا منظور اج نہیں آیا اے ماں ٹر گئی نا تے کون تیریاں راہاں ویکھے گا کون ادھی رات میں لٹ کے تیرے بوئے کھولیا کرے گا کون تیریاں اڑیکھاں کرے گا رب کعبہ دی قسم اٹھا کے کہنا ہے ماں دی حوصلے مولانا یوسف سیال کوٹی فرماتے نے میں ادھی رات ویلے گھر جانا میرے پتر سوتے ہوندے میری ماں جاگ دی ہوندی تے میں جے جا کے دروازے تے ہاتھ ہی رکھنا تے اندروں میری ماں دی آواز ہوندی ہے جوس با آگے ہے تسی نہیں سمجھے باہر لوگ حضرت صاحب کہندے نے حضور کہندے نے علامہ صاحب کہندے نے ہاتھ چومدے نے اور کلیجے ٹھنڈ نہیں پیندی تے گھر چ ماں ان پڑھ بھی ہے پینڈو بھی ہے سادی بھی ہے انہوں یوسف کہنا نہیں ہوندا انہوں یوسفہ کہنا بھی نہیں ہوندا پر پیار نہ کہہ دیئے جوس با آگے ہیں فرماندے سنتی رات ویلے خبریں کیڑے پیار نہ جوس با کہہ دیئے میرے کلیجے ٹھنڈ پا دے تینو چیمہ چٹھا راجپوت رانا صاحب جٹ صاحب بٹ صاحب ورک صاحب ملک صاحب چودری صاحب کہن والے زمانے چ لکھاں بھی ہون گے پر او جڑا تینو پپو تے مٹھو کہہ کے ماں بلا دیئے اے ماں ٹر گئی پھر رات نو سرانے چ سر دے کے رویا کرے گا کو میری امی ورگا میں نو بلا کوئی تو انجھ بلاوے جو میں امی بلا دی سی کوئی میں نو ابو ورگا بلاوے جو میں میرے ابو جو بلا دی سی عارف کڑی رحمت اللہ علیہ فرما دلیں پاؤپ مرے سر ننگا ہووے پیر مرن کنڈ خالی امام باج محمد بچاؤ کون کرے رکھوالی اے ماواں باج محمد بچاؤ کون کرے رکھوالی ایک دن میرے نبی نے صحابہ نو نماز عشاء پڑھائی عشاء دی نماز پڑھ کے صحابہ پر رخ انور کیتا صحابہ نے بیکھا میرے نبی نے آقا جتھروان دی کیتا اور عرض کیتی کملی والیا سنیا کیوں رونے کہ کسے کام دیتا سانو دسا سی یہ پتر تیریاں ظلفاں دوبار دئی ہیں میرے آقا نے فرمایا صحابہ مینوں کوئی کام نہیں عرض کیتی سنیا روتے کیوں فرمایا مینوں میری ماں دی یاد پئی ہوندی ہے مینوں ماں دیاں یاداں ہو رہی ہوں اج میرا دل کردا میں ایتھے نماز عشاء پڑھدا ہوں او میرے حجرے جو میری ماں دی آواز آوے بے میرے پتر محمد میری گل سن جاؤ فرمایا میں محمد جی کر دے کدے امی دی آواز آوے میں رب دی نماز چھڑ کے اپنی ماں دی گل سن کے آواں پر اج کتھوں لے کے آواں آواز کنوں منو پتر محمد کہہ کے بولاوے اج میری ماں کوئی نہیں تے موہیاں ماں والے رو رو آپ
چپے چھپے کر جاؤں دے نوجوانوں ماں کہنا دی ایسی ہستی ہے پتر گر لے دیا جائے سارے کھانا کھا لے دینے ماں کھانا بھی نہیں کھاندی کدے بابا پوچھ لے کھانا کیوں نہیں کھاندی کہندی میں نو آج بھوکی کوئی نہیں آج طبیعت خراب ہے پر اصل بجائیں ہوئی ہوندی ہے او پتر لے دیا جان ماما نو کھانا پی دیا ہوشا کدیوں دیا نے کدو ماما نو بھوک لگ دیا ہے جڑی ماں دا پتر گر لے دیا آ جائے تیریاں راما اڈی کن والی ماں ہے نوجوانوں جڑے باپ نے باغ گھر دا لگایا ہے اس باغ دی رکھیاں کرنا والی ماں ہوندی ہے انہاں پودیاں نو پالن والی ماں ہوندی ہے انہاں پودیاں دا مالی باپ ہوندا ہے اے مالی چوندے رہن تے باغ پھل پھول دینے پھل بھی لگ دینے پھل بھی لگ دینے اوے مالی ٹر جان باغ اجڑ جاندے نے جڑے باغ دا مالی مر جائے باغ ہی اجڑ جاندے نے میاں صاحب فرماندے نے اے باغاں دے وچ ہریل دوتا اے پھر دا ڈالی ڈالی جنہ باغاں دے مر جن مالی پھر رب انہاں دا والی اے جنہ باغاں دے مر جن مالی پھر رب انہاں دا والی نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، نعرہ غوثیہ، تاجدار ختم نبوت۔ حضرت خواجہ ویسے کرنی شام نو ماں دے قدم چم کے کہنے اما اجازت ہوئے تے نبی وے خواہ ماں روز کہہ دیئے نا جامی پتر تو ٹر گئے تے میں مر گئی میں نو کون سنبھالے گا ایسا ماں دا فرما برداری روز ہی چپ کر جاندے ایک دن اونٹ چار کے گھر آئے تے ماں دے قدم چپ کے روئی جا رہے تے قدم چپ کے کہنے لگے ماں جو مدینے نہ گیا کلیجہ پھٹ جائے گا عرض کی تھی اماں سنے ابو بکر ہر ویلے یار دی دید کر دینے عمر ہر ویلے یار دیا گلنا سن دینے اسامہ تیلی ہر ویلے یار دے کھول بین دینے عرض کی تھی اماں اج مدینے نہ گیا کلیجہ پھٹ جائے گا اماں اجازت دے دے من نبی وے خواہ آکے تینوں بھی دسانگا سارا جگ بنانا والے نے اپنا یار کنہ کو سونا بنایا ہے اماں نے قدمہ دو پھڑ کے سینے لا لیا تے ماں کہنے لگی رونا یا نبی وے خلائم تینوں اجازت دینی آؤ حضرت خواجہ ویسے کرنی اٹھ کے دوڑ پہ اماں کہنے لگی وے ذرا ٹھہر جاؤ میں نبی نے سنے آؤ چار پیروں دینے جاندیاں لگ دینے چاروں دیاں لگ دینے اٹھا پیروں دا ویلا دینی آؤ تے دوڑ دا جاویں دوڑ دا یاویں نبی مل پہ تے بے خیاویں نا ملے تے اڈی کی نا تے دیاں رکی پچھے ماں پہ اڈی کا کر دیا خواجہ ویسے کرنی نے ٹھنڈے پانی دا گھڑا بریا ماں دے سرانے رکھے آؤ کھانا بناؤ کے ماں دے سرانے رکھے آؤ میری ماں انہوں کدرے تکلیف نہ ہوئے ٹوڑن لگے تے ماں دے قدم دبا کے روئی جا رہے اتھرو ماں دے قدماتے ڈگ دینے عرض کی تھی اماں دعا کری سونا گھری میں لے جاوے نوجوان ادھر خواجہ ویسے کرنی یمن چٹورن لگے ادھر مدینے اماں عائشہ فرما دیا نبی کریم حجرے چوبار نکل گئے مڑ کے میرے نبی دروازے جو وکھے آؤ فرمایا عائشہ ذرا باہر چلے آؤ میرا ایک مہمان آوے گا او آوے انہوں جاننا دیویں او مینوں ویکھنے آ رہا میں بھی انہوں ویکھنا ہے اما عائشہ فرما دیا اتنا فرما کے نبی کریم بار تشریف لے گئے ادھر خواجہ ویسے کرنی دوڑ تے مدینے والے آ رہے
دوڑ دوڑ کے پیروں میں چھالے پہ گئے اونٹ دی کھل دا لباس پھٹ گیا بالا میں دھوڑ پہ گئی نالے دوڑ دے آرے نالے اردہ کر دے آرے کملی والیا تیرا اویس پہ آئیوں دائی عرض کی تحییٰ لینے سا دے دے ایک باری تیرا محیوے خیام آئے ٹوڑے مدینہ طیبہ تے قریب آئے آؤ کے مدینہ دیاں دیواراں چم دینے مدینہ دی مٹی چم کے سینے نالے لا دینے نکے نکے بچیاں نو سینے لا کے رو دینے فرما دینے بچیوں میں تھوڑی عظمت باری جاواں انہا ہوا مجھ سال دیوں کتھے میرا ماہی پہ سال دائے آؤ کے مدینہ دی مٹی چم دینے سینے لا کے فرما دینے تینو چم چمے کھاں نال لاواں نی مٹیے مدینے دیے تینو چم چمے کھاں نال لاواں نی مٹیے مدینے دیے لکھ بار صدقے میں جاواں مٹیے مدینے دیے روندے روندے نبی پاک دے حجرے دے باہر آئے بڑے ادب دے نول دروازہ کھڑکایا اما عائشہ فرما دیا کون ہے رو کے کہنے لگے اما جی کچھ ہوا تے دسا کون ہے ساری ہستی یار پیچھے مٹاؤ آیا اما عائشہ فرما دیا میں کتھوں آیا ہے عرض کی دی اما جی یہ مرچو نبی دا اویس آیا ہے ذرا سرکار نو باہر بھیجے آجے میں نبی پاک دی دید کرنے آیا اما عائشہ فرما دیا بے آؤ نبالے آؤ بے نبی تے گھر کوئی نہیں آجا ویس دیا چیخ نکل گئی آؤ عرض کی دیا اللہ ساری زندگی اڈی کا کردہ رہے آؤ جاواں گا ماہی بیخ کے آواں گا آج میری حاضری کیوں نہیں قبولے ہوئی عرض کی دیا اللہ کتے روندہ ہی نہ مر جاواں اما عائشہ فرما دیا رونا مسجد نبی جو بیٹھ جاؤں تھوڑی دیر اڈیکلا نبی آ جاندے نے عرض کی دی اما جی اڈیکا کیویں اینا بیلائی کوئی نہیں پچھے ماں پہ اڈیکا کر دی ہیں کرو کے کہن لگے اما جی نبی تے نہیں ملے ذرا پردے تے ہو جاؤں میں جاندی وریو بیڑائی بیخ جاؤں جتھے میرا مری وسدا ہے اما عائشہ فرما دیا میں پردے تے ہو گئی اندر ہی کبھی کھریاں والا آیا خودے والا وچ دوڑے پیروں وچ چھلے نے آگے نکیاں نکیاں چیزاں چھمدے نالے روندا ہے فرما دیا دی رونے بے کے میں بھی رون لگ گئی نالے نکیاں نکیاں چیزاں دے دیواراں چھمکے روندا ہے فرما دیا روندا روندا باہر نکلے آؤ دروازے چ جا کے انہیں مڑ کے ویکھے آؤ کہنے لگا کملی والیا بڑی دور تیرا دیوانہ بس دہی ملنے آیا سٹر چلے آؤ میں کچھ نہیں منگدا ہوں کوئی عرض کر چلے آؤ جب قیامت دیاڑا یا بے اپنے عاشقاں دی گنتی کریں بچ میری گنتی کر لئی نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری نعرہ غوثیہ علماء اہل سنت عائشہ فرما دیا روندہ ہی چلا گیا تھوڑی دیر گزری تے حضور اندر آ گیا نبی پاک آ کے تے حجرے چس طرح وکھے فرما دے عائشہ میرے بعد کوئی آیا سی اب عائشہ رو رہی ہیں تے عرض کر دیا سونیا کو تیرا اویس آیا سی سرکار نے فرمایا عائشہ اکھی میں دا سی عرض کر دیا سونے تینوں کی دساؤں دے پہنا میں چھالے تے اونٹ دی کھل دا پھٹیا لباس والا میں دھوڑ کوئی درویش سی سونے کدھر دور ہی آیا سی میرے نبی رو کے فرمان لگے واہ یاؤن والیا آپ ٹر گیا تے خوشبوہ محمد دے بیڑے چھڑ گئے
سرکار باہر آکے فرمایا صحابہ دوڑو میرا اویس ڈھونڈ کے لے آؤ. صحابہ بڑا دوڑے مگر خواجہ ویسے کرنی مدینے دی جو نکل گئے. باسی والا والے جو شام نہ پئی تھے ویسے گھر پہنچ گئے جے 8 پیر پورے بھی نہ گزرے جڑے ماں نے دیتے سن. نبی نے ماں دروازہ کھلنے دی آواز سنی تھی. اماں کہنے لگی وے نبی ویکھا ہے وے ویسا آ گیا دکھ نہ بولے ہی نہ گیا. اماں کہنے لگی وے نبی ویکھا ہے رو کے ماں دے قدم پھڑ کے عرض کی تھی. اماں لگدا روندے ہی مر جانا ہے. اماں نے قدماں تو پھڑ کے سینے لا لے آؤ. اماں کہنے لگی وے رونا کیوں ہے عرض کی تھی اماں لگدا روندے ہی زندگی مک جانے. اماں پوچھ دیے ہویا کی آؤ عرض کی تھی اماں نبی گھر نہیں ملے. کہ ماں کہنے لگی تھوڑی دیری اڈیک لینا سی. عرض کی تھی اماں اڈیک آؤ نہیں کدھرے ماں طبیعت بنایو جاواں. اماں نے قدمہ تو پڑھ کے سینے لا لے آؤ. تے ماں کہنے لگی رونا کہ تو ماں دا ایڈا فرما بردار ہے. چپ کر ماں دعا دیں دیئے نیو بیس ماں بھی خدمتی کری جاؤ. کہ نو ماں دیاں دعاوانے سارا جگ نبی دیاں گلاں کرے گا نبی تیریاں گلاں کرے. بے او بیس جگ تے رب جنیاں گلاں کر دائی او نبی تیریاں گلاں کرے گا. حضرت پیر مہونے دا رنگ جپینچ فرمایا. آپ فرماتے نے عاشق ہوئے عشق کماوے دل رکھی باگ پہاڑا خوشیسن پدیاں کہ ہزار علام ہر جانی باگ پہاڑا منصور چپ سولی چاڑے جڑے واقف کل اسرارا سر سجدے نہ چکیے باہو پاویں کافر کین ہزار. اللہ ہو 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 اللہ ہو. میری ملت دے نوجوانوں خواجہ ویسے کرنی ساری زندگی حضور دا دیدار نہیں کیتا. 20 سال کلمہ پڑھ کے نبی پاک دے ظاہری دور وچ گزارے. کنے یعنی نبی پاک دے دور مقدس وچ کلمہ پڑھن تو بعد 20 سال حضور انہاں دے دور وچ ظاہری طور تے حیات رہے. پر وہ صرف اس واسطے نبی پاک دی خدمت چ حاضر نہ ہو سکے کیونکہ ماں نبی نہیں. ماں دی خدمت دی وجہ تو صحابہ نے پوچھا یا رسول اللہ ویسے مقام لے کیویں گیا ہے؟ میرے نبی نے دی عبادت کا ذکر نہیں فرمایا. حضور نے فرمایا او ماں دی خدمت دی وجہ تو مرتبے لے گیا کہ جاگت رب نبی دا ذکر کردہ ہے نبی او دا ذکر کردہ ہے. ماں دی خدمت دی وجہ پتہ چلے آج جنہیں عظمتہ لینیاں او ماں دی عظمت دی وجہ تو ماں دی خدمت دی وجہ تو عظمتہ لینیاں. ادھے میں بحث کرا تے ایک پورا عنوان علیحدہ ترتیب ہو جائے جو کون لوگ نے جنہیں ماں دیاں دعاں والیاں تے رب نے کی مرتبہ عطا کیتے. ہن ورک صاحب کہہ رہے نے شعر ایک سنا دیو. میں انہاں ایک آکھیا میں 2 سناواں لگا. ہن ایک انہاں دی مرضی دا تے ایک میری مرضی دا ہے نا. کنے کنے رال کے میرے نال پڑھنا پلا وہ بندہ ہاتھ کھڑا کرے جدا دل کردا میں قیامت نو اٹھاں تے میرا نام نبی پاک دے نعت خانہ چ لکھیا ہوئے. وہ بندہ ہاتھ کھڑا کرے بھائی ویکھو کنے نہیں ہاتھ کھڑا کیتا. ایتھے ہی ہاتھ رکھ کے نہ ہن سارے خواجہ ویسے کرنی مدینے والے بے کے آخدے ہون گئے صدا وصدا ربے تیرا توارا یا رسول اللہ
सदा वसदा रवे तेरा तबारा या रसूल अल्लाह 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 किथे होंदा गरीबां दा गुजारा या रसूल अल्लाह हसी वाला वालो हाथ जो के एक बारी सारे पढ़ो सारे मिलके पढ़िए मदीने और नहीं देंदी गरीबी या रसूल अल्लाह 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 करम कर दो हबीबी या रसूल अल्लाह करम कर दो हबीबी या रसूल अल्लाह। इरामी कदर मदीना तैयबा दा जिक्र भी हो गया ते मां दी शान भी हो गई ते ख्वाजा वैसे करनी देश के रसूल भी बयान हो गया 100 हाथ रसा ते गंढ सिरे ते जे तुसी चाहते हो ना मर्तबे ते मुकाम मिल जान कुलिया यही है सवेरे उठ के मां दे कदम ते अबू दे हाथ चुम जा उस दिन जमाने च तेरी कंड कोई ना ला सके जे तू चाहना दुनिया काम मिल जान अपनी मां ते बाप दा अदब करो तेरी जन्नत तेरी मां दे कदम थले वे मेरी जन्नत मेरी मां दे कदम थले वे पर तेरी ते मेरी अम्मी दी जन्नत साडे अब्बू कोल है मां दे कदम थले जन्नत मेरी तेरी है पर मां दी जन्नत अब्बू कोल ते जिथे अपनी जन्नत दा अदब करना है अपनी जन्नत दी जन्नत दा भी अदब करया कर 10 मरले दा प्लाट होवे ना बंदे दा DHA विच या बहरिया टाउन विच सिर्फ 10 मरले दा प्लाट वो बंदा करोड़ापति होंदा है वो कहंदा मेरे जे अमीर ही कोई नहीं मैं बड़ा अमीर बंदा क्यों मेरा 10 मरले दा प्लाट है वो माई किन्नी को अमीर होगी जिहदे कदम थले सारी जन्नत है वो मां किन्नी अमीर है जिहदे कदम थले जन्नत होवे पर कदे गौर कीता जी एडी अमीर माई के कदम थले जन्नत है ते जुत्ती वो साडे अबू दी पालिश कर दी सारी जिंदगी रोटियां साडे अबू दियां पकावे मां कपड़े साडे अबू दे धोवे कपड़े साडे अबू दे प्रेस करे ते फिर नाज भी करे कि मैं अपने शोहर दी खिदमत कर रही हूं मैनू सच्ची दस जिदे कदम थले जन्नत है जिदियां ओ खिदमतां करदी ओ बाबे दी की शान होवेगी ओ बाबा कितनी अजमत वाला जिदी मां भी खिदमतां करे तो जिथे मावां दे कदम चुमदे हो ते गड्डी ते लिख दो कि मेरी मां की दुआ है उत्थे ना लिखा करो ये मेरे अब्बू की भी दुआ है मां दा भी अदब करो ते अब्बू दा भी एहतराम करो अल्लाह ने कुरान च सिर्फ मां दी शाना नहीं फरमाइया नहीं वाबिल वालिदैन ihsan आ कह के मां ते बाप दा रब ने इकट्ठा ही जिक्र फरमाया है जिथे मां दा अदब नाल ही अब्बू दा भी अदब एहतराम है मैं आखिर ते दुआ गो हां रब तआला विरक बरादरान दी
والدہ انہاں دی جو بھی بزرگ نے جڑے وصال کر گئے، اللہ انہاں دے درجات دی بلندی فرمائے، انہاں دی قبر نو رب تعالیٰ منور فرمائے۔ تسی جتنے ادھی رات و رات ڈل گئے جے تک بیٹھے رہے ہو، اللہ تعالیٰ جنہ دے ماں پہ زندہ نے صحت و عافیت والی زندگی نصیب فرمائے، جنہ دے ٹر گئے اللہ انہاں دیاں قبراں منور کرے۔ یاد رکھے حضور نے فرمایا جڑا جمعے والے دن ماں یا باپ دی قبر تے جاوے تے ایک ایمان دی نگاہ نال انہاں دی قبر نو ویکھ لوے، رب پورے ہفتے دے صغیرہ گناہ معاف فرما دے دے۔ تو جنہ دے ٹر گئے اللہ انہاں دی قبراں منور فرمائے، جنہ دے زندہ نے اللہ انہاں نو صحت و عافیت والی زندگی نصیب فرمائے۔ پھر کدے پڑھنا ایک شعر سنا دیو۔ ایک کہتے ہیں میں مرشد والا، میرے کانے چ کہہ رہے سن پہلے کہ میں مرشد والا تو تسی مرشد والے، اس واسطے میں تواڈے نال بڑا پیار ہے، تو کہندے نے مرشد والے شعر پڑھ دیو۔ میاں صاحب رحمت اللہ علیہ فرماندے نے در مرشد دا بھئی در مرشد دا اے خانہ کعبہ حج ضروری کریے، تقوی رکھ محبوبہ والا تے چل دوارا ملیے، اے تقوی رکھ محبوبہ والا تے چل دوارا ملیے۔ اللہ تعالیٰ تھوڑی حاضری قبول فرمائے، آمین و آخر دعوانا الحمد۔